مولا علی پاک بیٹھے ہو تقریر کریں دیتے ایک بندہ اٹھی کھلوتا پیر علی جی تقریر پیچھے کرے آئے پہلے ایک مسئلہ اڑیا کھلوتا وہ حال کرو کی ہوئے سرکارو کتی دے وچوں جمے ہیں بکری دے وچوں جمے ہیں بکرا تے ملاپ کتے دے جمے ہیں بکری چوں لیکن ملاپ کتے دے تے دوندہ ہویا کھلوتا ہے قربانی تے لاؤں بلا لگ دے حلال ہے میرے علی پاک فرمایا انوان کے پانی پیوا جے سدھی طرح پانی پی ونجے تے مڑ بکری دا بچہ ہی حلال ہی قربانی تے لگ دئی جے کتے طرح لکڑ لگ ونجے تے مڑ کتے دا بچہ ہی حرام ہی مولا علی پاک فرمایا پانی پیوا اسا کا پیر علی پانی پیوایا مو کدی پی لیندے کدی لک لیندے نشانیاں دوویں ہون دس میرے سونے فرمایا مڑ نو گاہ چگات جے گاہ کھاوے تا بکری دا بچہ ہی حلال ہے نہ کھاوے تا کتے دا بچہ کیونکہ کتے گاہ نہیں کھاندے اس کا پیر علی گاہ ہی کہتے ہیں کدی کھا لیں دے کدی نو کھم دا ان نشانیاں دوویں ہون دا صاحب فرمایا کتے گاہ کھم دے تا نہیں پر ویکھ جے کھا لے تو مڑ اگالی کریں دا حلال جانور کوئی شے کھاوے تا اگالی کریں تو اس کا پیر علی کدی منہ حلال لیں دے او کو اگلے سال جو گئی رکھاں سائیں نماز اللہ وعدہ پکا ہے رمضان شریف چیا بیاہ ہے پہلے دو دہاڑے رمضی نے مڑ عید آلے دیں آوڑ دے عید آلے دیں پہلی صافے دے میاں جی ڈٹھا خان صاحب ہو ابو پیادہ کافر جاتا ہی صرف عید پڑھ کے ایمان مولا علی پاک فرمایا جے تینوں کوئی نشانی نہیں لب دی تو مڑو دیاں بانیاں ایک کتے پچھلے پیران تے باندھ دیں بکری اگلے پیران تے ایون جے دے متعلق تو آدھا پیان بھائی بکری چو جمع کتے دا ملا پہ وہ اگر پچھلے پیران تے بوی تے موڑ کتے دا بچہ ہی حرام ہے جے اگلے پیران تے بوی تے موڑ بکری دا بچہ ہی حلال ہے اسا کا پیر علی کدی اگلے پیران تے ای اگلے ٹکر دینی لیکن اگوی تا باب مدینہ تو لیلہ مسلم کوئی تیرا مسئلہ کر میں نہیں جاندہ لیکن میرے جملے لکھ ون مولا علی پاک فرماندے لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مومن جنہوں ایمان دا دعوے اگر وہ صدیق عمر دا دشمن ہویا بغض ہویا دے دل میں علی نہیں آمنا میرے یار تیرے سینے چاہ آسن تا میں علی آسن مولا علی پاک فرمایا جے تینوں کوئی نشانی نہیں لب دینا مڑو نو کو چاہ سائیں تو آڈا بڑا نام سنے ہاں تے مسئلہ حال نہ کی تو ہے میرے سونے فرمایا حال ہوندہ پہ ہے تو انہوں چھوری پہ موڑ فرمایا کون تو بعد او دا پیٹ چاک کر جے کلیاں آندرہ نکلیں تو موڑ کتے دا بچہ ہی جے نال اوجری بھی ہوئے تو موڑ بکری آپ وہ جواب دیتا ہون چوپ کی میں آکھے جو کئی باری کویا مقدی آندرہ نکل اللہ حاضری کرے